آہندا دنیا وچ جے گل دی گل ساری، کئی بندے نوں رنگ دکھاندی اے گل۔ اک گل تے بھیت ہزار ہوندے، کئی کھولدی کئی لکاندی اے گل۔ واہ۔ گل نال ہی حکومتاں تخت ملدے، تختوں لاہ کے بھیخ منگاندی اے گل۔ ہائے۔ گل نال ہی پھانسی دا حکم ہووے، وڈے جرم تے باہر لیاندی اے گل۔ کیا بات ہے۔ گل نال ہی ہوندے قائم کئی رشتے، ساک نویں توں نویں بناندی اے گل۔ ہاں جی۔ گل کیتیاں جے گل الٹ ہو جا، چھتر پریاں دے وچ پواندی اے گل۔ انج آکھی دا۔ گل کیتیاں جے گل الٹ ہو جا، چھتر پریاں دے وچ پواندی اے گل۔ گل۔ ہاں جی، جیہدی گل دی کوئی نہ سمجھ آوے، بدھو بے عقل سداندی اے گل۔ گل۔ اوہنوں چودھری تے سمجھدار کہندے، جن وچ برادری آندی اے گل۔ گل۔ ہاں جی، اک نبی نے بھائیاں نوں گل دسی، اوہنوں کھوہ اندر سٹاندی اے گل۔ فیر گل دا آیا مقام ایسا، شاہی مصر دے تخت بٹھاندی اے گل۔ گل۔ رکھیے گل دا بھیت چھپا منظر، سولی چاڑھدی پوش لہواندی اے گل۔ گل۔ ہاں جی۔ آہندا گل سچی کریے تے کیویں کریے؟ ہاں۔ لوکی سچ دا گلا دبائی جاندے۔ ہائے ہائے۔ سچ بولیاں پیندی اے مار، ایتھے جھوٹے بندے دا ساتھ نبھائی جاندے۔ نبھائی جاندے۔ کوئی پرکھ نہیں حلال حرام اندر، انھے کھوہ اندر اٹاں پائی جاندے۔ تے کوئی فرض نماز دا سمجھدے نہیں، شاندار مسیتاں بنائی جاندے۔ بنائی جاندے۔ کدے کھول کے نہیں قرآن پڑھدے، ٹیپاں ریڈیو ڈیک وجائی جاندے۔ تے کوئی نہیں سندا عقل دانائی والی گل، اگوں اپنی گل سنائی جاندے۔ ہائے ہائے۔ ہر کوئی اپنے آپ نوں نیک سمجھے، تہمتاں دوجیاں اتے لائی جاندے۔ دو نمبری مال دا عام چرچا، چنگی چیز نوں باہر گھلائی جاندے۔ ہائے ہائے۔ تے بنا ملاوٹوں ملدی چیز کوئی نہیں، زہر کھانیاں وچ وی رلائی جاندے۔ کیا بات، کیا پچھن والا نہیں کوئی تاجراں نوں، قیمت اپنے آپ ودھائی جاندے۔ تے بنا رشوتوں کوئی نہیں کم ہوندے، افسر سیل تھی مال کمائی جاندے۔ تگڑے نال فرمائشاں دے بری ہوندے، کیساں وچ غریب پھسائی جاندے۔ ہائے ہائے۔ حکمراناں نوں کوئی فکر عوام دا نہیں، آپ عیش تے عیش اڈائی جاندے۔ پاکستان دی منگ توں خیر منظر، کئیاں دا وی مل لوائی جاندے۔ کیا بات۔